میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے یزدانی شہید میڈیا سروس چینل یوٹیوب تے چلدا اے تارے اندے بلدے نی چراغ تیرے واسطے تارے اندے بلدے نی چراغ تیرے واسطے میوے اندے پکے ہوئے نی باغ تیرے واسطے میوے اندے پکے ہوئے نی باغ تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے امب تیرے واسطے انار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے کیلا ہری چال دا تیار تیرے واسطے مچھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مچھاں دودھ دیندیاں سفید تیرے واسطے مکھیاں بناندیاں نی شاید تیرے واسطے او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے اوے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے او کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے آمینہ دے لال جیا رسول تیرے واسطے او لکھاں نالو چنگائی ہے او کروڑاں نالو چنگائی ہے حاجی شریف صاحب میں تے اس طرح کہا کرنا وان او خرباں نالو چنگائی ہے او ارباں نالو چنگائی ہے احسان پروردگار دا او پھیرے اندہ بندے آکوں شکر نہیں گزار دا اللہ اللہ اللہ